آکھیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاغ دے کاجل والیا تساں فرما دیتا ہے میرا ایمان تے عقیدہ ہے میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا رب نے فرمایا انج منو جویں اونا لوکاں نے بولو یار جویں اونا لوکاں نے تمام الناس تمام مفسرین اکرام دا بالاتفاق فیصلہ ہے ایتھوں مراد نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام نے انج منو جویں اونا لوکاں منیا ہن جناب ربیہ رضی اللہ تعالیٰ عنہ سامنے نے سرکار دے غلام نے خدمت گزار نے حضور نو وضو کروان والے نے کریم نو پیار آیا فرمایا سل ربیہ کی فرمایا بولو تو صحیح حدیث پڑھن دا ثواب جڑا لانا چاہتا ہے ڈٹ کے بولو کی فرمایا سل ربیہ ربیہ منگ جو منگنا ہی ہن صحابی تے چھڑ دیتی آقا نے بات فرمایا جو منگنا ہی مانگ گل سمجھ آندی بھی ہے جو منگنا ہی مانگ ہن جو منگنا ہی مانگ دے وچ کیڑی کیڑی شے ہے جڑی نہیں ہے گی ہر شے آ ایویں وہی کہہ سکتا ہے نا وہی فرما سکتا ہے جدے قبضے دے وچ ہر شے ہووے مثال دے جاواں سادہ ذہن سمجھ جاوے کدی سنیارے دی دکان تے جا کے تے انہوں آکھو بھی اے 5 کلو چینی دے دے گا کیوں وہ دے کول ہے ہی نہیں جدے کول جڑی شے ہے وہی دے گا بلا تشبیہ بلا مثال عرض کراں کہ تاکہ سادہ ذہن سمجھ جاوے جدے کول جو ہوے وہی دیندا ہے میرا نبی خدا دے خزانیاں دا مالک جے تے ایڈا عظیم مالک اللہ نے بنایا وے کہ نبی پاک علیہ السلام دے اس فرمان نے دسیا ہے کہ جیڑی چیز میرے رب نے بنائی ہے نا او مینوں اللہ نے میرے قبضے دے وچ رکھ دیتی میں جنوں چاہواں جتھے چاہواں جدوں چاہواں جتھے چاہواں جنی چاہواں انہوں عطا فرما دے بلکہ ایک روایت دے وچ آندا ہے رسول اللہ علیہ السلام نے ایک صحابی نو فرمایا مانگ کی منگنا ہی مانگ جو منگنا ہی انہیں سونے مینوں ایک اونٹ دیو مولا علی شیر خدا لاگے کھڑے سن فرمایا جا آئے کی منگے آئی رسول پاک علیہ السلام مسکرا پے سرکار نے فرمایا انہیں تے او جڑی بی بی سی نا جنہیں حضرت موسیٰ علیہ السلام دے کولوں منگیا سی انہیں تے اونا ہی منگ لیندا انہیں تے اونا بھی نہیں منگیا جنہ بنی اسرائیل دی اسمائی نے منگیا ہے یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والے کی منگے آوے فرمایا جدو موسیٰ علیہ السلام دا تعاقب فرعون پیا کردا سی فرعونی پیچھے سن فرعون پیچھے سی موسیٰ علیہ السلام دا لشکر اگے تے چل دیاں جا رہے نے اللہ اکبر رستے دے اندر رب کائنات نے فرمایا اے پیارے کلیم اللہ اے پیارے موسیٰ علیہ السلام میرے یوسف نبی دا تابوت نکالو اس تابوت نو نال لے کے چلو برکت ہوئے گی اینو بھی نال لے کے چلو کیوں آکھیا گیا وجہ اے وے اللہ دے پیاریاں دا جسم بھی با برکت ہوندا ہے
اللہ دے پیاریاں دے جسم وچ بھی اللہ نے برکت رکھی ہے۔ رب نے حضرت یوسف علیہ السلام دے مزار وال نبی نو ٹوریا، دربار وال نبی نو ٹوریا، فرمایا جاؤ جا کے یوسف علیہ السلام دا تابوت نکالو، انہاں دا جسم مقدس جڑا انہوں نال لے کے چلو۔ اب موسیٰ کلیم اللہ یا رب العالمین دسو کتھے آ؟ یوسف علیہ السلام دا مزار کیڑی جگہ تے آ؟ رب کائنات نے فرمایا اے جڑے تیرے نال ٹر دے آ رہے نے انہاں وچ ایک اے ہو جی وی میری بندی ہے جنوں اس مزار دا پتہ ہے۔ پوچھنا موسیٰ علیہ السلام نے فرمایا اے میری قوم دسو یوسف علیہ السلام دا مزار کتھے ہے؟ کسی نوں پتہ ہے؟ وڈیری مائی انہیں ہاتھ چکیا، سارے دے ہاتھ تھلے انج کمب دا ہاتھ نے اتاں گیتا نا۔ موسیٰ علیہ السلام فرماندے نے بی بی نو میرے لاگے لے آؤ دیاندا، جی یا نبی اللہ حکم ہوئے۔ فرمایا مائی صاحبہ یوسف علیہ السلام دے مزار دا پتہ جے؟ جی پتہ ہے۔ اماں نے کیا کیا بولو کی تانوں بھی پتہ ہے ویسے جی میں بول دے جے کی ہے؟ بی بی نے آخیا پتہ ہے مینوں یوسف علیہ السلام دا مزار کتھے آ؟ اما پھر دس۔ آخیا یا نبی اللہ ایڈی عظیم دولت کدوں دی سنبھال کے رکھی تے میں مفتی دس دے ماں ایویں ہی دس چھڈا میں؟ فرمایا اما پھر بول کی لینا کی چاہیے منگ؟ موسیٰ علیہ السلام آدھے نے منگ کی چاہیے؟ مائی آندی ہے وعدہ کرو جو منگاں گی وہ دیو گے؟ فرمایا ہاں میں وعدہ کرنا، منگ جلدی دس یوسف علیہ السلام دا مزار کیڑی جگہ تے ہے؟ اللہ دا حکم آ گیا انہوں نال لے کے چلنا ہے۔ مائی آکھن لگی پھر وعدہ کرو کہ جنت میں جتھے تسی رہو گے اتھے ہی مینوں نال رکھو گے، جتھے تسی رہو گے جنت میں اتھے ہی مینوں نال رکھو گے۔ جدو موسیٰ علیہ السلام نے سنیا نا تو فرمایا اماں کو اور شاہ منگ لا، یہ تو نبیاں دے درجے نبیاں دے مقام نے، یہ تو نہیں نہ منگی دے بھی تو آنی جتھے نبی رہے اتھے ہی میں رواں، انبیاء دے درجے۔ رب نے فرمایا موسیٰ علیہ السلام انہوں آخ ٹھیک ہے، انہوں کہہ دے صحیح ٹھیک ہے، جا جتھے میں رواں گا اتھے ہی تینوں رکھیا جائے گا، دس جلدی کر۔ موسیٰ علیہ السلام واقعہ بڑا طویل ہے بارکہ موسیٰ علیہ السلام ہن مائی نے دسیا انہیں کہا جی وہ جڑا پانی چلدا پیا نا یہ پانی دے تھلے دربار ہے جناب حضرت یوسف علیہ السلام۔ اتھے بنیا کیویں بنیا اتھے دربار جناب یوسف علیہ السلام دا؟ حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام پتہ چلیا پانی دے وچ دربار ہے جناب یوسف علیہ نبی علیہ السلام دا، حضرت یوسف نبی دا مزار دا پتہ چلیا بنیا کس طریقے دے نال؟ آپ دے جڑے جناب منن والے آپ دے قبیلے سن او جدو یوسف علیہ السلام دا وصال ہویا ادھر کی کیتا تلواراں لے کے سامنے آ گئے نے کہ یا کٹ جاواں گے یا کٹ دیاں گے، اساں یوسف علیہ السلام دا مزار کسی اور پاسے نہیں بنن دینا۔ جس لے قبیلیاں وچ لڑائی دا خدشہ ظاہر ہویا خالق کائنات نے فرمایا جا فرشتیاں انہاں اندر فیصلہ کر کے آ۔ فیصلہ کیویں کرنا ہی؟ جا کے آکھی تسی کیوں زمیناں وچ دفن کرنا چاہندے ہو؟ اکے اس واسطے ساڈی زمین وچ برکت آوے، سانو برکت حاصل ہوے۔ اللہ کریم نے فرمایا اے فرشتے جا کے کہہ دے برکت واسطے چاہندے ہو انج کرو تے جناب یوسف علیہ السلام دا مزار ایسی جگہ تے بنا دیو یعنی کہ جڑی جگہ تو پانی تواڈے اس زمیناں وال سیراب کرن واسطے آندا ہے ایسی جگہ تے آپ دا مزار بناؤ، آپ دے مزار نال کھے کے پانی آوے گا، سارے انو برکتاں مل دیاں جان گیاں۔ فرمایا تاں بنیا سی مزار۔ سرکار نے فرمایا نے تے او بی بی دی طرح بھی نہیں منگیا، یہ آندا ہے اونٹ دے دیو۔ فرمایا سل ربیہ، اے ربیہ منگ کی منگنا ہے؟ حضرت ربیہ رضی اللہ عنہ عرض کیتی سونیا اللہ رسول دا دیتا سب کو جائب ہے۔ کریم نے فرمایا منگ جو منگنا ہی، پھر سرکار نے فرمایا منگ جو منگنا ہی۔
جناب ربیہ رضی اللہ تعالیٰ عنہ کی منگیا؟ دنیا نہیں منگی، دولت نہیں منگی، روپیہ پیسہ نہیں منگیا، جائیداد نہیں منگی، زمینہ نہیں منگیاں، کرسی نہیں منگی، تاج نہیں منگیا، آکھیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاغ دے کاجل والیا تساں فرما دیتا ہے میرا ایمان تے عقیدہ ہے میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا۔ انج کہہ لو جناب ربیہ، فرمایا سل ربیہ منگ جو منگنا ہی۔ جناب ربیہ امام الانبیاء دے قدم چومے، آکھیا مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاغ دے کاجل والیا۔ ان ربیہ صحابی جڑے نے او بھی پہچان گئے نے، او بھی جان گئے نے مدینے دے تاجدار امام الانبیاء دا دریائے رحمت جوش دے اندر موجاں پیا مار داوے، رحمت دا دریا موجاں دے وچے۔ جناب ربیہ عرض کر دینے سونیا مازاغ دے کاجل والیا میں منگنا وا جویں ایتھے تانوں وضو کروانا وا، ایتھے تواڈے ہتھاں مبارکاں دے اوتے پانی پانا وا، وضو کروانا وا، نوکری کرنا وا، سونیا انجی جنت وچ وی میں تواڈی نوکری تے مامور رواں، ایویں جنت وچ مینوں اپنے نال رکھے ہو جے۔ میرے نبی امام الانبیاء نے فرمایا جا اے ربیہ تینوں عطا کیتا میرے آقا امام الانبیاء دے غلاموں۔ ربیہ نو جس ویلے خوشنودی خوشخبری ملی ہونی ہے انہاں بھی یہی آکھیا ہونا سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکو۔ اصل گل ہے اعلی حضرت رحمت اللہ علیہ دے شعر نو پڑھنا بھی کمال ہے، لیکن اینو پڑھن دے نال سمجھنا سب تو بڑا کمال ہے۔ اللہ اکبر، آؤ ذرا ذوق پیدا ہو جائے۔ سرور کہوں کہ مالکو گونج پا دیو، سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغے خلیل کا گلے زیبا تجھے باغے خلیل کا گلے رضا نے ختم سخن اس پہ کر دیا، خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے، خالق کا بندہ خلق کا۔ میرے غیرت مند امام نے فرمایا کائنات وچ رہن والے مسلمان مومنوں یاد رکھو ساڈا عقیدہ ہے نبی خدا نہیں، خدا تو جدا بھی۔ فرمایا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے، اسی اپنے نبی نو اللہ دا بندہ سمجھنے ہاں تے پوری کائنات دا آقا و مولا سمجھنے ہاں۔ کیوں؟ ان اللہ ہوا مولاہ و جبریل، اللہ فرماتا ہے اللہ بھی تہاڈا مولا ہے تے جبریل بھی تہاڈا۔ یار جن نے میرا حاضری راتی قدم چومے مصطفیٰ جان رحمت دے او مولا ہو سکتا ہے جڑا نبیاں دا امام ہے او مولا کیوں نہیں ہو سکتا ہے؟
کہو جی عقیدہ ہے؟ اللہ اکبر۔